السلام علیکم۔ کی حال نیں؟ راضی او؟ طبیعت صحت ٹھیک اے؟ لو جی، اج اسی تہانوں کافی دناں بعد اپنا کچن گارڈن وکھانا اے تے گوبھی وکھانی اے تے جناب پودے وکھانے آ تہانوں تے نال میں کرنی اے گوڈی، ٹھیک اے؟ تسی رہنا میرے نال نال تے چینل میرے نوں سبسکرائب کر لو تے ٹلی دے بٹن نوں وی دبا لو تاکہ اگلی ملاقات وی ہوندی رہے، ٹھیک اے جی؟ بڑی مہربانی اے تہاڈی، اللہ تہانوں خوش رکھے تے شاد رکھے تے آباد رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ایہہ اساں لایا تھوم تے تھوم نوں اسی گوڈی پان ڈئے آں تیسری، ٹھیک اے جی۔ تے مینوں تے گھر دے راتی کہن ڈئے ہن کہ ایہنوں پا گوڈی، ایہنوں داں گے بعد چ، پہلاں پانی دے لے۔ میں کہیا نا بھائی، پانی دے کے گوڈی نہیں دینی، پہلاں گوڈی دینی اے تے فیر کرنا اے ایہنوں، فیر داں گے پانی۔ گوڈی دے کے تے اج دی دیہاڑی ریسٹ دینے آں ایہنوں، نالے آہ گھاہ کڈھ کُڈھ لینے آں ایہدے نال دا، ٹھیک اے۔ گھاہ کڈھ لینے آں تے فیر جناب انشاءاللہ پانی وی دے داں گے۔ اسی جناب تہانوں ہن فیر پودے وکھائیے اپنے۔ چلو وکھا دینے آں تہانوں پودے، تہاں کیہڑے روز روز ویکھنے نیں۔ نالے تسی او موڈی بندے، ہیں، انج ای اے نا؟ او کتے ڈانس ڈونس کتے ہوئے تے فیر تے تسی لائک شائک کرو، کسے نوں پسند وی کرو۔ تے ساڈا تے ویکھ کے نا تسی تھمبنیل ای، فوٹو ای اتے ویکھدے او، مولوی پراں ہٹ جاؤ، کتے ہک بندیاں پڑیے نہ ویچن ڈے پئے۔ کئی واری کمنٹ وی مینوں آؤندے نیں، مولوی صاحب، اک بندے نے بڑا مزاحیہ جیہا کمنٹ کیتا، اوہ پتہ نہیں کی آکھے پیا کہ فلانی چیز دی دوائی دسو۔ میں کہیا اللہ دیا بندیا، او میں اک مالی ہوں، میں بوٹیاں والا بندہ، مینوں کتے بوٹیاں شوٹیاں ولوں پچھ، کتے بتاؤاں ولوں پچھ، ہیں، گوبھی ولوں پچھ، پپیتیاں ولوں، امروداں ولوں، لنگاٹھاں ولوں پچھ، او مینوں کوئی پھلاں ولوں پچھ، گلاباں موتیاں ولوں پچھ، توں مینوں کی آہنا کہ فلانی مرض دی دوائی کیویں دینی اے؟ پتہ کی گل اے، سوشل میڈیا وچ کیا کمال دا سودا اے۔ لوک رضائی چ جاندے نیں باہر تے جناب پچھنا شروع کر دیندے نیں، ایویں ای اوہ خوشبے ایویں پچھی جان فلانی چیز۔ قصائی نوں پچھن گے کہ توں ڈاکٹر کتھوں بنیا، تے ڈاکٹر نوں پچھن گے توں قصائی کتھوں بنیا۔ انج ای پچھدے نیں نا۔ ایہہ سوشل میڈیا بھائیا، ہر بندہ اپنی موج دا، مستی دا مالک اے۔ تے تہاڈی مہربانی اے، ترلا ای تہاڈے اگے لئی دا ہر واری کہ یار سانوں نا ویو مکمل دے چھڑیا کرو، او کتے سانوں وی فیمس کر چھڑو، کتے اسی وی پیسے پوہے کما لئیے، کتے ڈالراں ڈولراں چ وج وُج جائیے، ہیں۔ باقی ایہہ وا گل کہ آہ ساڈا ادھر کچن گارڈن جناب، آہ ویکھ نا مرچاں میرے مگر، آہ لیلیاں لیلیاں، کیسیاں خوبصورت مرچاں نیں، پھٹیاں پئیاں، ٹھیک اے نا۔ تے آہ منڈا میرا وی لاگے بیٹھ کھلوتا اے، آہ سامنے۔ ایہہ میرے کول جاچ سکھن ڈیا، آہندا میں تیرے کولوں پاپا ایہہ نا گوڈی کرن دی جاچ سکھنی آ۔ حالانکہ ایہنوں سارا پتہ اے، پر ایہہ وی گھیسلی لان ڈیا، جیویں جناب آہ سوشل میڈیا تے لوک گھیسلیاں لا ہڑدے نیں، ایویں وی لان ڈیا گھیسلی۔ آہندا میں وی انج ای کرنا۔ آہ گوبھی وی ماشاءاللہ ساڈی اگی پئی، ٹھیک اے جی۔ آہ ساری گوبھی اگی، اوہ وچ گوبھی نوں پھل وی لگ گیا اک۔ ایہہ گوبھی موٹی ہوئے گی نا، تے ایہنوں اساں جناب منڈی وی کھڑنا اے، ٹرک بھر کے کھڑاں گے منڈی، پورا ای ٹرک۔ ٹرک دے وچ ویکھاں گے، پھٹے پھٹے لانے پینے نیں تے لاواں گے انشاءاللہ۔ اینی گوبھی ہو جانی اے تہاڈی۔ اینی گوبھی، اللہ برکتاں پان لگے تے اک ٹرک دے وچ اک گوبھی دا پھل ای آ جائے خوش تے۔ ایہہ میرا رب دے کم نیں بھائی، رب دے اختیار تے کوئی پابندی اے؟ کوئی پابندی نہیں۔ اچھا، آہ ویکھ نیمبو وی پراں لگے، ہیں، کیسا کمال اے۔ ایہہ واہوا دیر بعد لگا تہانوں میں اپنے گارڈن دی ویڈیو دین یار، تے میں کہیا اج گارڈن تے ویڈیو تہانوں دے دئیے۔ میں سویرے سویرے کم لگا ہاں تے گوڈی شوڈی کرن ڈیا تے گارڈن تے تہانوں ویڈیو دئیے، ٹھیک اے جی۔ اوہ گارڈن چ امرود وی ساڈے نوں لگے نیں، آہ ویکھا امرود، ہاں، سیالی امرود لگے، کڈے خوبصورت۔ تھوڑا جیہا جے میرے مگرلے پاسے ول ویکھو گے نا، تے جناب کیا پھلاں دے پودے، ایہہ میں کل بھرے نیں، کل ای بھرے نیں ہلے ایہہ جیہڑے میری گولڈ جے ایہدا ناں۔ تے کیسا میرا گارڈن، اوہ پراں جے جھاتی مارو تے جناب گنے شنے وی ہے نیں، ہیں۔ تے تہاڈے نال گلاں کردیاں کردیاں مینوں لگدا 4 کو منٹ ویڈیو ہوئی ہونی اے۔ تے ادھی کیاری میں گوڈ لئی اے تے 4 منٹاں دا میرا ہور کم اے، ٹھیک اے نا؟ اینا کو میں کم کرنا ہونا۔ باقی جے گل میری چنگی لگے نا، تے فیر ملاقات دا کوئی بہانہ لبھیو۔ ٹھیک اے، دعاواں چ یاد رکھیو تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ اپنے پیاریاں دا خیال تاں رکھیو تے پیارے ای کم آؤندے نیں یار، ہور کیہنے کم آؤنا جی۔ ٹھیک اے، انشاءاللہ فیر ملاقات کراں گے۔ دوو فیر سانوں اجازت۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ جتھے وسدے او راضی وسو تے خوش وسو تے آباد وسو۔ ٹھیک اے جی، اللہ نگہبان۔ ریل بنا لے۔